لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ مصطفیٰ جان رحمت پہ بے حد سلام، صدر بزم رسالت پہ بے حد سلام، سیدہ آمنہ مشفقہ محسنہ مرکز نور وحدت پہ بے حد سلام، والد مصطفیٰ عبد رب اولا تاجدار طہارت پہ بے حد سلام، اصل تطہیر پر ام شبیر پر مصطفیٰ کی محبت پہ بے حد سلام، ان کے سبتین پر یعنی حسنین پر بادشاہان جنت پہ بے حد سلام، ان کے صدیق و فاروق و عثمان پر، ان کے حیدر کی عظمت پہ بے حد سلام، ان کے ننہال پر، ان کے ددیال پر، ان کی ہر ایک نسبت پہ بے حد سلام۔ کاسہ مشہدی بھی بھریں یا نبی، آپ کی جود و ثروت پہ بے حد سلام۔ مولا جنوں جیڑی یہ کمی پوری کر دے، صدقے شہ کونین دے تو جھولیاں بھر دے، زہرا دیاں لالاں دے تو صدقے میرے مولا، ہر ایک دی مراداں پوری کر دے میرے مولا، سونے دے گھرانے دا رکھیں چاک ہمیشہ، پاکاں دیاں قدماں دی رکھیں خاک ہمیشہ، ہر دا بھلا ہر دی خیر، دین دی خیر دنیا دی خیر، ظاہر دی خیر باطن دی خیر، اے محفل پاک سجان آڑیاں دی خیر، محفل پاک کچھ آن آڑیاں دی خیر، کسے بھی حوالے نہ کوئی خدمت سر انجام دین آڑیاں دی خیر، انہا پنڈاں دی خیر، انہا علاقیاں دی خیر، ساڑھے ملک پاکستان دی خیر، سونے نبی دے ہر غلام دی خیر، سید فقیر دے ہر آستان دی خیر، نسل محمد عربی تے سونے نبی دے خاندان دی خیر، میرا مالک اس کائنات تے وسن آڑے ہر مسلمان دی خیر، سونے نبی دے ہر چان آڑے دی خیر، میرے رب دی ساری مخلوق دی خیر، برحمتک یا ارحم الراحمین صلی اللہ علیہ وسلم۔